کچھ بہتر ہوئی نا تے آمینہ دے لال علیہ السلام مسجد اندر خود چل کے آئے نے آ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد دی دیوار دے نال ٹیک لا کے بیٹھ جاندے نے تے آپ فرماندے نے مختصر خطبہ دین دے بعد آپ فرماندے نے صحابیو ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا ہے اگر دنیا تے رہنا چاہندا ہے تے رہ لے اگر رب کول آنا چاہندا ہے تے اللہ او دیاں انتظاراں فرما رہے نے رب العالمین او دی ملاقات دے مشتاق نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابیاں دے وچوں جناب ابو بکر صدیق انج وکھرے جے ہو کے اکھاں دے وچوں آنسو بہان لگ پیندے نے صحابہ کہندے نے اللہ دے نبی نے تے ایک عام جی گل کیتی ہے پتہ نہیں صدیق کیوں رونا شروع ہو گئے جناب عمر فاروق پوچھن لگے ابو بکر یار کیڑی گل مصطفیٰ نے کر دیتی ہے جنہیں تینوں رون تے مجبور کر دیتا ہے جناب صدیق فرمان لگے عمر تینوں پتہ نہیں لگیا اللہ دے نبی فرما رہے ہیں ایک بندے نو اللہ نے اختیار دیتا ہے اور سوچ اختیار کنوں مل سکدا سوا آمینہ دے لال دے موت دے معاملے اندر اور کسے نو اختیار نہیں دیتا جائے گا انج لگدا ہے جویں ساڈے نبی نے اللہ دے نال ملاقات نو پسند فرما لے آئے چند دنوں دے آمینہ دے لال مہمان نے اور واقعتاً اے سچ ادوں ہویا کہ جدو چند دنوں دے بعد نے اللہ دے نبی اس دنیا تو انتقال فرما گئے صحابی کہنے لگے سانو ادو پتہ لگیا جیڑی سوچ جناب ابو بکر نے پہلا سوچی ہے نبی دی رحلت تو بعد سانو بعد اندر پتہ لگیا جناب صدیق اکبر پہلا سمجھ گیا میں اللہ اللہ تے نال آمینہ دے لال علیہ السلام پتہ ہی کی آندے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا اللہ یہودیاں تے عیسائیاں تے لعنت کرے جنہاں نے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا ہے میرے پیغمبر نال دعا کر دے اللہ اگر میں دنیا تو ٹر جاواں میری قبر نو پوجا گاہ نہ بنایا جے میری قبر نو سجدہ گاہ نہ بنایا جے اور میرے پیغمبر دی دعا رنگ لے آئی ہے اللہ نے قبول فرما لئی ہے اور آج تک میرے پیغمبر دی قبر مبارک تے حفاظت واسطے اللہ نے پہرے دار کھڑے کر دیتے ہیں کوئی جا کے نبی دی قبر مبارک تے سجدہ کرن دی جرت نہیں کر سکدا بھاویں باطل عقیدے والا ہے لیکن اگے جان دی کسے نو اجازت نہیں کی وجہ ہے آمینہ دے لال دیاں دعاواں نو رب نے قبول فرما لیا اور نبی دی قبر دی بھی حفاظت اللہ خود آپ کر دینے گا اللہ اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی بیوی میری تواڈی اما جان سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا فرما دیا نے میرے پیغمبر نے اپنی ازواج نو جمع کیتا ہے اپنی بیویاں نو جمع کیتا ہے آقا بار بار پوچھ دینے پہ میری گھر والیوں مینو اے دسو اج میں کدے کر رہنا ہے ساریاں بیویاں سمجھ جاندیاں نے اللہ دے نبی چاہندے نے اسی اجازت دئیے تے عائشہ دے حجرے دے اندر چلے جائیں ساریاں بیویاں نے اتفاق کیتا ہے کہنے لگیاں اللہ دے نبی تسی عائشہ دے حجرے اندر رہ سکدے جے میرے پیغمبر نے تے بھی اپنی مرضیاں نہیں کیتیاں بیویاں دے کولوں خود میرے پیغمبر نے پوچھیا بیماری دے ایام اندر وی جد بیویاں نے اجازتاں دتیاں ماں عائشہ دے حجرہ دے اندر میرے پاک پیغمبر تشریف لے گئے نی اما عائشہ تیری قسمت دے کیا کہنے تیرے مقدر دے کیا کہنے تیرے حجرے نو اللہ نے رہندی دنیا تک نبی پاک دا مسکن بنا دیتا ہے تیرے حجرے نو اللہ نے رہندی دنیا تک آباد کر دیتا ہے سبحان اللہ
سبحان اللہ۔ ماں عائشہ فرما دیا نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دن با دن کمزور ہوندے جا رہے نے۔ آپ فرما دے نے صحابیو مینوں مختلف کھواں دا پانی لے آ کے میرے اتے بہا دیتا جائے، 7 مشکیزے پانی دے مختلف کھواں دا پانی لے آگے میرے پیغمبر نو ایک ٹپ دے اندر بٹھا گے، آقا دے جسم اطہر تے پانی بہایا گیا، آقا دا بخار کچھ سنبھل جاندا ہلکا ہو جاندا ہے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام